حضرت جابر بن عبداللہ انصاری نبی دا صحابی قبر شبیر دا پہلا مجاور حدیث قصہ دا راوی کربلا پیدل چل کے آمن والا پہلا گوار 19 سفر دی شام ہو گئی آئی جدہ جابر پہنچے آئی کربلا بابا جی جاگیر کربلا دی حد تے جٹیاں لہا کے الکمہ دے پانی نال وضو کر کے علی اکبر دی جاگیر اچ پیر نس رکھیا ہتھاں دی ہتھیلیاں رکھ کے دعا منگی اتھے پیر نہ آوے جتھے اکبر دا خون ہوگا کیا بات ہے کیا بات ہے میں بار بار مولا حضرت عباس دے علم دی قسم میں مرشد احساس بھی ہوندہ پیا جو تسا پہلے بیٹھے ہیں تے سید ہو اور توڑے احسان دا مقروض اور ممنون بھی آن پھر ٹور کے نہیں گیا بابا جی اس انداز نال شرائی صاحب تلیاں دے سہارے تھے بلکہ انجھے نہ کھائیں ٹورے آئے جو میں اللہ نہ لی جاتا ہوں کچھ نہ لی جاتا ہی حسین آیا اپنے غلام تے عطیہ و فینال جدہ پہنچے نا قبران دے قریب اندھیرے ڈٹھس تھوڑیاں قبران وہ جڑا بنی اسد دا عطیہ نامی بندہ نالا دا ہاتھ نب کیا دے بندہ خدا توں تا دائیں بچیا کوئی نہیں تے قبران بڑیاں تھوڑیاں اترائے قبران کتنے ستے پہ حسین جواب پڑھا اور پڑھ کے ٹور جاؤں تو مجلس پوری ہے کرنا میں مرشد اشارہ ہے نصیب چاہے تو ہائے کر لو گیا دے جدہ دفن کرنا آئی نہ کٹھے نو چوتھی دہاڑ آئی 10 محرم نو باو جی کٹھے 10 11 12 13 دی صبح دفن آدھے دفن کرنا لیں چھ میں بھی آیا ہم جڑا اشارہ سمجھ سکے آدھے جدہ پہنچے ہیں 4 دن گزرن دی وجہ توں کربلا دے کٹھے ہویاں دا پیار ایڈا ود گیا آئی جو جنازے وکھرے کوئی نہ دے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آزم اللہ ہو جو رکم سوچ تو سونی عبادت ہو گئی نالے میں تنہ دیرے شناخت کر کے نہ دے سکتا کیڑی قبر اچھے نبی دا پتر جاوے رادے ہٹ جا تو سا لٹین دا ڈٹھائے میں وسط دا ڈٹھائے ماتم دے کمین پڑھنے آلیہ دے محمل دی آمد دا تے سیدہ تو دعا لے کے ایک منٹ میری نگاہ ہے جتنے منٹ میں آکھیں اتنے ہی میں سلام کرنے توڑی مدد نالے بابا جی دعا کرو تے میں 70 رکھاں آدھے تو سا لٹین دا ڈٹھائے میں ناز منین دا ڈٹھائے کوفی نو پچھا ہٹا کے ہاتھ سار تے رکھ کیا دے اینا اینا یبن رسول اللہ اینا اینا یبن سیدہ نبی دا پتر نبی دی دھی دا پتر کتھے ہو اجے ساد مقدہ پہ آئی ہے جھکی جا تو آواز آئی اچھا نہ بول ٹبا لے آ تو میری قبر دے نالے اللہ اس حائدہ صدقہ کربلا دا دوار بڑا بھی جن ٹبا لتھے ایک قبر اترائے پیو پتر آگے کشمیری کو مجتہد گزرن انہا 40 شب بابا جی توسل کیتا نبی صاحب قبلہ مظلوم دی زیارت دا 40ویں شب مالک دی زیارت ہوئی سلام کر کے آدھے مالک زیارت ہو گئی ایک سوال پوچھنا آئی پوچھ کشمیری بادشاہ رومن والے سوال کریں دن جو علی اصغر سجے دفن ہے یہ کھبے بھلا ہوئے توڑا مالک فرمایا کشمیری پہلے تم دس تیرا کوئی چھوٹا جیا بچہ ہے مولا میرا 1 سال دا فرزند ہے فرمایا وتے دس تیرا پتر جو اوکھا ہوئے تکلیف اچ ہوئے تے تیرے کول ہوئے سجے کھبے سمے سے یہاں نہ اللہ سے مولا فطرت ماں پہ اولاد نو سینے نال لین دن فرمایا پھر ایک دن نے اترائے واری کٹھائی میں بھی سینے نال لائی بیا شاباش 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 آفرین مرحبا جزاکم اللہ ماں شبیر دی اجر دینے بھائی مرشدہ راضی راسو سیدہ ذکریہ بھائی دے بھی بہنک من پیرسنات دے بھی میں حاضر ہو گیا سلام ہو گیا نوکری ہو گئی آنسو آ گیا زیارت ہو گئی وعدہ وفا ہو گیا شرازی بادشاہ 70 آ گئی جس تے میں وین کرنے
میں کدی نہیں آخیا جیڑا ہلکے دا ماتمی ہے جاندہ ہاتھ اٹھ کے ایک واری اتو تھی آگے وہ شبیر دا ماتمی ہے. اور صاحب علم ہستی بیٹھے انہاں دی تائید نال پیادا کم از کم میں جتنی عبادتہ دے ثواب پڑھن کس عبادت دا ثواب شبیر نو رومن تے شبیر دے ماتم تو ود کوئی. پھر پوری توڑے ساڑھے کل چیلم ہوندہ نا جی جڑے بزرگ ساری رات ذریعہ سوار کر کے شرائی صاحب نبی شاہ علی پور پرانے جتھے قدیمی چیلم ہوندے پوری رات کربلا دے شہیدان دیاں شہادتاں پڑھائیاں ویندیاں 500 سال پرانی رسمن انہیں بھائیاں ویندیاں نے بھی جابر دی سنت غریب دا پہلا چیلم وی دی رات پہلا سوال کیتا سنے اکبر اوکھلت تھا بھلا انہیں علی اکبر دی مکان سنے تو سا قاسم اوکھا چنیا نفیس تے یتیم دی مکان غازی دے بازو کلم علی اصغر تیر دا پانی پیتا صبح دی نماز لے پوچھے اس میں سنے جدہ کٹھے ہو تا دھی کول آئی. واہ بھائی واہ. فرمایا ہاں بالکل دھی نال کھڑی آئی. اتنے سیدہ جویروں ایک سطر آکھی جاواں زندگی دا پتہ نہیں کل اور ہو سی جڑا کل ہو سی. آج موقع ملے تو غریب نو رو لاؤ کچھ دے پیو تے ویدی دھی اچ قاتل دے صرف ایک ہاتھ دا فاصلہ ہی. سید معاف کرنا ہاتھ پیو در منیا پیو زخمی ہو ویندائی دھی در منیا دھی زخمی ہو ویندائی. جدہ میں کٹھا دھی 4 قدم تے آئی ہون انتظار کی تس جدہ وی سفر دا دن نو برہنا تے بننے چوئیے روشنی سیدزادہ ان سجے کھبے ویک کے تے ہولے جی آکے اس دل تا نہیں منندہ پر مالک من بنی اسد دے لوگاں دا سے توڑے بعد علی دیاں دھیاں لٹی کے رول گئیاں. فرمایا صرف رولیاں نہیں قید ہو کے شام دی قید بھیا نے بہندیاں لفظ شام تے علی دی دھی آیا تڑپ کے قبر ٹوٹیا تے آدھے مالک اللہ دے نا تے دسو توڑا وہ بھیرا کتھے جندے تے آلیاں نو وڈے مانا سیدہ والا جیلم دا چنے آزادار سید مجمع. امام فرمایا اچھا قبلہ پھر توڑی دعا چاہیے دیکھ ستر آکھن لگا. مالک فرمایا میری قبر تو اٹھ پواندی آلے پاسے ٹور پو جتنا صفا تم مروہ دا فاصلہ ہے وکھرا سوچیا ہے میں کے پڑے اتنا لگا جا اتھے جھکی جا تے چھوٹی قبر ہو سی تے علی اصغر سمجھ کے والنا میں اس چھوٹی قبر اچ میرا عباس ستا بیا ہے. شاباش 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 واہ ہے کر کے رومن والے میں کروڑ بسم اللہ کرا وہ جڑی ساریاں تو چھوٹی قبر ہے نو میرے علمہ لے دیئے. میں آکسوڑا لفظی توڑی ہائے ویک کے چرازی بادشاہ قبلہ جہاں ایک لفظ آکھاں چا حضرت عباس دا جنازہ دفن کرن واسطے اسارہ مسائب نے غازی سرکار دا شہادت دا اسارہ مسائب بابا توڑی ہائے دے بعد جڑا پڑھن لگا غازی سردار دا جنازہ دفن کرن واسطے خون رومن علی امام بنی اسد دے لوگاں تو ایک مسلح منگیا. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. توڑے ہاتھ غازی دے ہتھاں دا صدقہ سلامت روان بھائی. اور قریب کراں راضیاں حسین سردار دی مخدومہ امہ راضی ہونے شبیر بادشاہ دی قبر تو ضعیف صحابی رسول دوڑ دا قبر عباس تے آکے جھنے علی دا علی پتر علی دیاں دھیاں دمان رسول اللہ دی زخمی دی نماز شب دیاں دعاواں دا اثر عباس
میرے بادشاہ دی کمر دا زور تے شبیر دی فوج دا جرنیل، میں حیران ہاں تواڈے ہوندیاں بندیاں نبی دا گھر لٹ لیا۔ اس علاقے والے تڑپ کے ٹکڑے غازی دے قبر تے آواز آئی ہوویں آتے ویکھیں آ میں کیویں ہاتھ بندہ بہن بھرا دیاں منتاں کریندا ہاتھ کٹا کے چپ کر کے سام گیا، میں لڑن کسے نہیں دیتا، توں دا صرف زواریں یا کربلا رحم نہیں۔ آدھا اس گل نو رونا میں یمن وسدا رہا جنگل چجڑ گئے، میرا دل جتنے تائیں نٹورن میں شبیر دی قبر دا چراغ جلایا کر۔ فرمایا پھر جے رہنا ہی نا تب بندیاں نو تعارف ہی کوئی نہیں، لوگاں نو اس نگری دی عزت دا پتہ ہی کوئی نہیں، بندے تو جنگل سمجھ کے گزر ویندن تے اے جنگل ریا نہیں اے جنت۔ آج تو تیری ڈیوٹی ہے او رات رکیا کر، اسناد پیر راضی رسو او رات رکیا کر، کوئی قافلہ آوے نا انہاں دسیا کر اتھے رسول دا خون ہے۔ اس نگری دا احترام کرو، کوئی پیدل آوے تو لے آیا کر، جی کوئی پیدل نہ ٹرنا چاہے احترام من تو نہ کیا کر، اچھا باروں گزر بنو، ہر کہیں نو روکیں تے دسیں تے یاد رکھیں بتالی محمد لے کے سجاد گیا ہے شام، جے کدی سجاد والے تو انہوں آکھے چاچا پیا دئی پھوپیاں دے اٹھ سدھے میری قبر تے لیا۔ شاباش شاباش شاباش، آفرین بھائی مرحبا بھائی جزاکم اللہ۔ جیڑا میں 13 منٹ پہلے لفظ آکھے آئی جو وی سفر سوے پار تے سورج تے مل لئی جاگیر دا بننا تے بھائیوال دا محمل، محمل رکے تے دو غازی آکھے مسافرانو کربلا دساویں، روکنا مقصد نہیں، تعارف کربلا مقصد آئی۔ جابر ٹرے غازی بادشاہ دی قبر تو مولا حسین سردار اجتھے ہون بین الحرمین نے تے اچانک زمین کب گئی، مٹی تے ہاتھ رکھ کے دے اللہ دی کائنات نو قرار دے ونا لے بے قرار کیوں ہو، کربلا دے شہید بے چین کیوں ہو۔ اچانک ضعیف صحابی رسول ڈٹھا ہے نا تو بالکل کربلا دی حد تے ترائے محمل، غور کی تستگرد آلود سیاہ پردے، دو قدم مزید چل کے ڈٹھست چھکی ہوئی کمر اللہ سالار، غور نال ویک کیا دے اے او تا نہیں ہو سکدا، او دے نال بتالی آنا اے دے نال ترائے ہے۔ شاباش شاباش شاباش، او 23 سالہ دہا اے تا کوئی 100 سال دا بڑھنے سیدہ عمر ہے۔ میں ماتمیہ دے حصے دے وین دے قریب بالکل آگیا دوڑے آئے آدھے او مسافرین نے او غریبین جنازیاں تے کوئی گائی رنا، آج وینا توڑے تھوڑے محملن پردے دسندن کوئی شریف ہیں، انہاں لہا کہ پیدل کربلا لے آنا، انہاں غریب دے دکھ سننا، اے رو پوسن جو شریف رو پوندن شریفان دے دکھاں تے توڑے جاندے جنازے تے کوئی نہیں رنا، او دے چیلم دی رسم ہو پوسی، ایو سوچ کے سجاد دے قریب آیا تے سوچ دائے میں اکسا قانون پیدل آؤ، جدہ نیڑے آیا تے سجاد دی حالت ڈٹھی مٹی تے چھڑ گیا دے کدی پہلے تو گزرے ہو، سجادہ دن دیوں میں گزرے ہاں شاللہ کوئی نہ گزرے، آدھے ہاں سخت زمین آئی سنگلاخ مٹی آئی نبی معافیاں مانگ کے ٹر دے رہے، پر پچھلے سال 2 بہن بھراواں محنت کر کے انہوں مولا بڑا چھوڑے آئے، اس نگری دے بادشاہ دی فوج دے جرنل دا حکمیں جے پیدل آؤ تا ثواب بڑا ہو سی، پردے دار لہاؤ تے پیدل لگیاؤ، میرا مشورہ ہے کربلا دی ہاتھ تے ہاتھ رکھ کے دوجا ہاتھ عباس دی قبر الوداع کے آدن چاچا کتھوں دا انصاف ہے بغیرتا دی بھیڑے چیئے ٹرے، ہاں مرحبا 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 مرحبا، شاباش بھائی شاباش بھائی شاباش بھائی، اکبر دی جاگی مرشد راضی راسو اکبر دی جاگی رچی اے ٹورے بونجو رننا علی زین العابدین علی آکھے میں شرابیاں چ بولیاں وقت دا امام نانے دا صحابیے میرے ویران دا نوکرے، میں نالک گل کرنی ہے اجازت دیو تینو محمل دے تلے بھیجو، وقت دے امام بھیجے جابر نو محمل تلے بی بی آدن جڑی گل میرے پتر نال کیتی ہے دوہرا،
حسین میں کوئی سخت گل نہیں کی تھی، میں تو صرف آکے پیدل آؤ ثواب ہے۔ بی بی فرمایا تے قانون تو بنائے، ہن دوجی واری آکے بی بی میری کے جرت اس نگری دے بادشاہ دی فوج دے جرنل دا حکم، میں ہن تا چلم ہو گئے 9 سال میں زوازی تے ہونا، آج تو 10 سال پہلے ڈڑیال 20 سفر جڑا اگلا لفظ پیادا ہے آکے میں مجلس چھڑ کے ٹر گیا تے پتہ نہیں کتنی دیر ازادار روئے جدہ سنے ہیں نا عالیہ بادشاہ تے جرنیل محمل دا پاوا سجدہ گاہ بڑھا کے زخمی پیشانی رکھ کے ہم دی تسبیح کر کے آدھر چلو رول گئیاں محنت نو رنگ لگ بیر اتھو ٹوری امتا مسافر تے غریب آئے ناج ولیاں بادشاہ تے جرنیل ایک دی شاہی شاباش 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 دوجہ دے حکم پہ چل دیں پھر بزرگ پڑھ دیں 9 دفعہ بھرا دا سونا نا جو مدت بعد سنے نا 9 دفعہ علیہ پوچھیا کہندہ حکم ہے 9 دفعہ جابر رکھیا عباس دا اجاں بی بی آخری واری جواب نہیں دیتا یا تریجے محمل چوں ایک چھوٹی جائی مستورہ کے باکر جیوی پہلے تریجہ محمل بہا ایک کون غازی دی دیئے تے ہولے ہولے آدھیو سردارن میں ہاں نوکر دی اولاد میرے بابے دا حکم ہے میں بابے دی قبر بکھا چا میں وہاں جاکساں جے کوئی حکم ہے ہی بھی تا واپس لے بھیڑا تھک کے ولی آنی انہوں 9 میل پیدل جو مرحبا آفرین ہے بھائی آفرین ہے بھائی جی بابا جی نوکری ہے نماز ہے 1000 واری پھر اٹھ تو لے کے لفظ دیون واسطے چپ ہویا بابا وین سن کے تے پھر لفظ آکا پیکے قبرستان ٹور پئی دعا منگی کرو دھی پیکے شہر آوے بھرا جیندے ملن جنہاں دھوپ تے بے کفن چھوڑ گئی آئی انہاں کدی کسے نہ سنے ہو سی جو دھی آوے پیکے شہر تے اللہ نہ کرے بھرا دنیا تو ٹر گیا ہوئے تے دھی پوچھ رہی ودی ہوئے میرے بھرا دی قبر کتھے کائنات تے پہلی بہن جن سجاد تو پوچھے کتھے ستا ہے میرا حسین جدہ شبیر بادشاہ دی قبر آئی 2 امامہ دا ایک ہاتھ نپ کے انج حسین دی قبر تے رکھ کے آدھی نسل سنبھال میری نب گئی تسی سیدزادے اس دادی دے احسان دے مقروض ہو نسل شبیر نو شام دی مقتل چو بچا کے لے آمن علی محسن سادات آدن میں کرنی نباس نال 2 گلاں حسین میں او گلاں کاراں وطن شام دے حال سڑے ساں اس صاف لا کے نوہ پڑھ کے ماتم کرنا سنت عالیہ وفات شام ہے بابا جی جڑا نوہ پڑھ دے انہیں تے ماتم کریں دے پہلا ماتمی حلقہ بنے ہاں بین الحرمین تاریخ 20 سفر حلقے دا تعارف کراواں 12 زخمی مستوراں جتنا رشتہ ہوئے اتنا درد ہوندہ ہے 12 زخمی مستوراں 9 ڈرے ہوئے یتیم ہو رچی ہائے کرو تو 2 بے موسم بڑھڑے ایک خون رو رو کے بڑھڑا دوجہ پیو دی اکھیں دا خون سے یہ زیادہ جوانی مانے صاف کر کر کے بڑھڑا ایتہائی ہلکے دی ماتمداری ہے جو نوہ خان دی ضرورت ہوں دیئے نوہ خان او بنی جاندہ قرآن سنن واسطے علی کوفے دیوارہ نال چھپ کھلوں دیا جدہ غازی دی قبر آلیہ رو نظر آئیے کربلا دی لوٹی چولی ہوئی چادر کمر نال بن کے اکبر دے شہر دی مٹی نال آلیہ والا دا پردہ بنایا زخمی ہاتھ غازی دی مزار بتا کے پہلا نوہ پڑھ کے آدیاں دیئے ہووی سلام مسافر بسم اللہ جرنیل بھرا رومن دے
تھوڑا بھلا ہوئے بھائی، تھوڑا بھلا ہوئے بھائی. اے ہاتھ آزادن تسار تے سینے تے زانو تے چاچا دی پہ رکھ دینا. ہووی سلام آئیا شام دی قید نبھا میں اپنی مقتل چجین دی والائیا. شاباس آپ ٹھہر بھائی ٹھہر بھائی ٹھہر بھائی. عباس تڑپے تہن جواب کوئی نہیں آیا. غازی تو سمجھے اسی جو میں ناراض آ. عباس بول نہ بول باہر آنا تیری مرضی. میں ناراض کوئی نہ ہوئی بلکہ حکام کو سونے کبار تیری آئیا حکام. جی بابا سن سو کیویں ٹرے ہو. آئیا آگیا ہے ہن ٹرن ددا. یا حسین یا حسین وین آخری نیاز حسین بابا جی وین آخری تے ممبر سیدزادے دے حوالے. غازی آدن میں باہر آ کے استقبال کر رہا پر میں اس کو شرم آندہ جائے پانی لمن بھیجیا. متا معصوم آ کے چاچا نہ تساں آئے نہ پانی آیا. بی بی آدن تو مل نہ مل او کوئی نہیں ولی. غازی آدن کتھے رہ گئی اچارو کیا دیے کہ دساں شمار دیاں ڈاری گئی زندان معصومہ مار گئی.